2 سال دودھ پلا کے اماں حلیمہ جدوں حضور نوں انگلی نال لا کے تے مکے ماں نوں دین ٹری نا، اجے پنڈوں نکلی تے اماں حلیمہ فرماندی، اچانک دل چ خیال آیا، نی حلیمہ دے آویں گی؟ اماں حلیمہ فرماندی اے، لکھ یا اللہ، میں چک کے سوہنے نوں گھٹ کے سینے لا لیا۔ اماں حلیمہ دیاں چیخاں نکل گئیاں، رو کے کہندی اے، نی حلیمہ مر جائیں گی، نی تیری گھڑی نہیں لنگھدی، راتاں کیویں گزاریا کریں گی؟ نی حلیمہ تیری دیہاڑی کیویں گزرے گی؟ ٹردی ٹردی مکے آ گئی، مکے دیاں دیواراں نظر آئیاں، اماں حلیمہ دیاں چیخاں نکل گئیاں۔ جدوں سیدہ آمنہ دی گودی وچ کملی والا رکھیا، آمنہ نے پتر دا متھا چم کے سینے نال لا لیا۔ رو کے فرماندی اے، نی حلیمہ، نی بڑے چاواں نال میرا یتیم پلیا ای۔ نی حلیمہ، منگ کی منگنی ایں؟ حلیمہ رو کے ہتھ جوڑ لئے، کہندی اے، آمنہ، جے بکریاں منگاں اللہ بڑیاں دے دتیاں ہن، دولت منگاں بڑی امیر ہو گئی آں۔ آمنہ، تیری بکریاں دی لوڑ کوئی نہیں، نی مینوں تیرے مال دی لوڑ کوئی نہیں، نی آمنہ مینوں تحفے نہیں چاہیدے۔ فرماندی اے، حلیمہ منگ کی منگنی ایں؟ ہتھ جوڑ کے کہندی، آمنہ، نی میرا محمد بغیر دل نہیں لگنا، نی میں حلیمہ مر جاواں گی، نی آمنہ میری دنیا ہی اجڑ جائے گی۔ آمنہ پچھدی اے، نی کی لینا ای؟ حلیمہ ہتھ جوڑ کے کہندی، آمنہ، نی کجھ دینا ای تے مینوں محمد دے دے۔ نی حلیمہ مینوں محمد دے دے۔ حضرت آمنہ نے حلیمہ دی اینی ریجھ ویکھی تے متھا چم کے سوہنا پھر حلیمہ دی گودی چ رکھ دتا۔ سارے جگ دے بچے دائیاں دے ویہڑے 2 سال رہندے، میرا محمد حلیمہ دے ویہڑے 4 سال رہ کے آیا، کیونکہ حلیمہ دا دل نہیں لگدا۔ اماں حلیمہ جدوں 4 سال دا پال کے دے گئی، 6 سال دی عمر ہوئی نا، تے حضور اک دن گھر آئے تے ماں پئی روندی اے، ویکھی نہ گئی۔ ماں دے گلے چ باہواں پا کے فرماندے نیں، اماں کیوں رو رہی؟ حضرت آمنہ نے پتر دا متھا چومیا، چم کے فرماندیاں نیں، سوہنیا کی دساں، اج 6 سال ہو گئے نیں عبداللہ نوں وچھڑیاں۔ سوہنیا، اج دل کردا میں تینوں عبداللہ دی قبر تے لے جاواں۔ اج دل کردا تینوں عبداللہ دی قبر تے کھڑیاں کر کے آکھاں، عبداللہ کلیاں چھڈ کے آ گیا سیں۔ پر آ ویکھ، میں تیرے گلشن چ کڈا سوہنا پھل محمد لے کے آئی ہاں۔ حضور دی ماں نے حضور نوں انگلی نال لایا تے ام ایمن، او برکت نام دی حبشن عورت نال ٹری۔ حضور 1.5 مہینہ اپنے نانکے مدینے اپنے باپ دی قبر تے رہ کے آئے۔ ایہہ تن افراد دا قافلہ جدوں 1.5 مہینے بعد مکے ول ٹریا، مقام ابوا تے آ کے اک پہاڑی تے حضور دی ماں، حضور دی والدہ دی طبیعت خراب ہو گئی، بخار آیا۔ حضرت آمنہ نوں اتنا شدید بخار ہے کہ حضور دی نکی جیہی گودی چ ماں دا سر تے حضور دی ماں بے ہوش ہے۔ ام ایمن کہندی ہے، میں ویکھنی آں نبی کریم دے اتھرو ماں دے چہرے تے ڈگدے نے۔ حضور رو کے فرماندے نے، اماں اکھاں کھول، میرا باپ کوئی نہیں۔ اماں اکھاں کھول، میرا ویر کوئی نہیں، میں تیرا دکھی محمد پتر آں۔ ام ایمن کہندی، حضور رو رہے نے، ماں دے چہرے تے نبی دے اتھرو ڈگے۔ حضرت آمنہ نے اکھاں کھولیاں، اکھاں کھول کے پتر نوں سینے لا لیا۔ فرماندی اے، وے سوہنیا رو نا، میرا آخری ویلا آ گیا ہے۔ وے سوہنیا آ جا، تینوں حلیمہ وی لوریاں دتیاں نے، تینوں شیما وی لوریاں دتیاں نے۔ وے سوہنیا، تینوں ام ایمن وی لوریاں دتیاں نے۔ آ جا ذرا، جاندی واری پردیسن ماں لوری دے لے۔ آمنہ نے کملی والے نوں سینے لایا، سینے لا کے متھا چمیا۔ ماں نے جاندی واری پیار کیتا، جاندی واری سوہنے دا ہتھ پھڑیا۔ ام ایمن نوں دے کے فرماندی نیں، ام ایمن، میرے محمد دا خیال رکھیں۔ مسلمانو، اج وی ماواں دنیا توں جان لگے، ماواں کدے نہیں آکھیا میرے وڈے پتر دا خیال رکھیو، میرے درمیانے پتر دا خیال رکھیو۔ اج وی ماواں دنیا توں جان، کہندی اے میرے نکے دا خیال رکھیو۔ آمنہ رو کے کہندی اے، نی ام ایمن میرا ہے ہی کوئی نہیں۔ ام ایمن، میرے محمد دا خیال رکھیں، اینوں کندھاں نال لگ کے رون نہ دئیں، اینوں ماں دی کمی نہ ہون دیویں۔ نی ام ایمن، میرا یتیم اے، ایہہ کدی رو پیا، آمنہ دی روح قبر چ کمب جائے گی۔ نالے آسماناں ول چہرہ کیتا، فرماندیاں، لوگو، جیہڑا بن گیا اوہنے ٹٹ جانا اے، ہر چیز نے فنا ہو جانا اے۔ میں آمنہ مر کے وی جیوندی رہنا اے۔ ام ایمن کہندی، آمنہ، توں کیویں مر کے جیوندی رہویں گی؟ فرمایا، میں محمد نوں جنم دے چلی آں، جدوں تک ایہدا ذکر جاری رہے گا، میں آمنہ مر کے وی جیوندی رہواں گی۔ ام ایمن کہندی اے، حضور دی ماں نے حضور دی نکی جیہی گودی چ دم دے دتے۔ دعا کریا کرو کسے دی ماں نہ مرے، کسے دی ماں نہ مر جائے۔ عربی لوک جدوں کسے نال بڑا ناراض ہوندے سن تے بڑی وڈی بددعا دینی تے کہنا، جا اوئے تیری ماں مر جائے۔ کائنات وچ اس توں بڑی بددعا کوئی نہیں جیہدی ماں مر جائے۔ تے ماں آمنہ ورگی تے پتر محمد ورگا ہووے۔ ام ایمن کہندی، میرے نبی نے نکے نکے پتھر چک کے تے ماں دی قبر بنائی۔ حضور نکے نکے پتھر چک کے لیاوندے نیں تے کلے ہتھاں نال ماں دی قبر بنائی۔ ام ایمن کہندی، قبر بنا کے جدوں میں کلیاں حضور نوں لے کے تے مکے ول ٹری نا، حضور اونٹنی تے بیٹھے مڑ مڑ ماں دی قبر ول ویکھ۔ میرا کملی والا روندا جا رہیا مکے ول۔ ایویں میاں صاحب نے فرمایا، باپ مرے تے سر لنگا ہوئے، تے ویر مرن کنڈ خالی، اے ماواں باجھ محمد بخشا، اے کون کرے رکھوالی؟ ماواں باجھ محمد بخشا، اے کون کرے رکھوالی؟ اک دن ابو جہل نے حضور دے متھے تے پتھر ماریا، حضور دا خون نکلیا، روندے کعبے وچ آ گئے۔ سارا دن حضور کعبے دی دیوار نال ڈھو لا کے روندے رہے۔ شام نوں چاچا امیر حمزہ گھر شکار کر کے آئے، نوکرانی کھانا رکھدی رون لگ پئی۔ فرماندے نیں، رونی کیوں ایں؟ کہن لگی، جے محمد دی ماں ہوندی، اج کلیاں بہہ کے نہ روندا۔ جے کدے اوہدا باپ ہوندا، لوکی یتیم سمجھ کے نہ ماردے۔ چاچا امیر حمزہ نے غصے چ آ کے ابو جہل دے سر چ کمان ماری، اوہدا سر پاڑ کے کعبے وچ آ گئے۔ حضور نوں پھڑ کے سینے لا کے کہندے نیں، بھتیجیا چپ کر جاؤ، میں تیرا بدلہ لے آیا۔ راوی لکھدا، حضور نے چاچے دے بازو چھڑا دتے، رو کے فرماندے نیں، چھڈ دے، میرا کوئی چاچا نہیں، اج میرا کوئی بابا نہیں۔ جے کدے باپ ہوندا، لوکی انج نہ ماردے۔ کدے ماں ہوندی، میں کلیاں نکراں نال لگ کے نہ روندا۔ اج اج اماں ہوندی، میں انج نکرے لگ کے دیواراں نال لا روندا۔ پر کی کراں، میری ماں کوئی نہیں، ماواں باجھ اے محمد بخشا۔ اوئے کون کرے رکھوالی۔ ساری عمر حضور نوں ماں دی یاد ستاندی رہی۔ مسلمانو، بڑی طویل داستان ہے۔ کونین دے والی صلی اللہ علیہ وسلم جدوں ہجرت فرما کے مدینے آئے تے مدینے توں عمرہ کرن حضور مکے ول پئے جاندے نیں۔ رستے چ حضور صحابہ نوں فرماندے نیں، صحابہ تسی اگے جاؤ تے میں تے عائشہ پچھے ہونے آں۔ حضور علیہ الصلوٰۃ والسلام، امام جلال الدین سیوطی رحمۃ اللہ علیہ حضور دی والدہ دی شان تے ایمان دے ثبوت وچ فرماندے نیں کہ اماں عائشہ صدیقہ نوں حضور نے اونٹنی دی نکیل پھڑا کے فرمایا، عائشہ توں ایس کھجور دی چھاویں بہہ جا، میرے پچھے نہ آویں۔ اماں عائشہ فرماندی ہے، میں کھجور دی چھاویں بہہ گئی تے میرے سامنے حضور ٹردے ٹردے پہاڑی تے چڑھ گئے۔ اماں عائشہ فرماندی ہے، بڑی دور جا کے کملی والے نے گوڈے زمین نال لا لئے۔ فرماندی ہے، حضور ایڈے درد نال روئے، میں کدے انج روندیاں نہیں ویکھیا۔ بڑی دیر تک حضور روندے رہے۔ فرماندی ہے، انج روئے حضور، میریاں کھجور دی چھاویں بہہ کے چیخاں نکل گئیاں۔ دل کردے جا کے پچھاں، وے سوہنیا، دس اج انج کیوں پیا رونا ایں؟ اماں عائشہ فرماندیاں نیں، بڑی دیر بعد حضور مسکراندے آ گئے۔ میں پچھیا، کملی والیا، کدی اونج رونا ایں، کدی انج ہسنا ایں؟ فرمایا، عائشہ، اج میں ماں دی قبر تے گیا ساں۔ میں عرض کیتی، اماں، اٹھ، میں تیرا پتر محمد آیا، بچپن دا وچھڑیا آیا۔ اماں اٹھ، میرا سینے لگن نوں دل کردا اے۔ اماں اٹھ، میرا ماں کہن نوں دل کردا اے۔ میں عرض کیتی، یا اللہ، میری ماں نوں زندہ کر دے، میں اپنی ماں نال گلاں کرنا چاہنا۔ یا اللہ، میں ماں توں بڑا اداس ہاں۔ یا اللہ، بچپن دا ماں توں وچھڑیا واں۔ یا اللہ، میرا ماں نوں ملن نوں دل کردا اے۔ فرمایا، عائشہ، مسکرانا اس واسطے آں، اللہ نے میری دعا قبول کیتی، میری ماں زندہ ہو گئی، میں ماں نوں مل کے آیا، گلاں کر کے آیا، کلمہ پڑھا کے آیا۔ کلمہ اس واسطے نہیں پڑھایا کہ مسلمان نہیں، اس واسطے پڑھایا ہے تے مومن ہو پر محمد دی امت چ شامل ہو جاؤ، قیامت نوں محمد دی شفاعت نصیب ہو جائے۔ تائیوں تے میاں صاحب فرماندے نیں، ماواں والے اے جد گودی لیٹن تے مل جائے کل خزانہ۔ اے ماواں باجھ محمد بخشا، اے سارا جگ ویرانہ۔ اللہ تعالیٰ میری تہاڈی حاضری قبول، بانیانِ محفل نوں اللہ برکت عظیم عطا فرمائے۔ اللہ تعالیٰ کرے اے بنیرے سدا رہن آباد، اتھے ہوندا رہوے میلاد۔ وما علی الا البلاغ۔